دے نال پڑھایا سی تسی سماعت فرمایا سی او ازل تو لے کے زندہ وے اور ابد تک زندہ رہے گا۔ دسیا ہے کہ سی اللہ لا الہ الا ہو، اللہ او وے کہ او دے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اللہ دی ہی عبادت کیوں کیتی جائے گی؟ پہلی دلیل اس وجہ تو اللہ دی عبادت کیتی جائے گی کیونکہ او الحی القیوم ہے، ہمیشہ زندہ اور ہمیشہ زندہ رہے گا، ازل تو لے کے ابد تک وہ زندہ رہے گا۔ آج اور دوسری دلیل لا تأخذہ سنۃ ولا نوم، نہ اس رب نو نیند آندی ہے اور نہ اونگ آندی ہے۔ حضرات اس کائنات کے اندر ہر چیز فانی ہے، اس کائنات کے اندر انسان فانی نے، حیوان فانی نے، جنات فانی نے، فرشتے فانی نے، سورج فانی ہے، چند فانی ہے، ستارے فانی نے، سیارے فانی نے، درخت فانی نے، پہاڑ فانی نے، شجر فانی نے، حجر فانی نے، آگ فانی ہے، پانی فانی ہے، زمین فانی ہے، آسمان فانی ہے، اولیاء فانی نے، اتقیاء فانی نے، اصفیاء فانی نے، ازکیاء فانی نے، صلحاء فانی نے، شرفاء فانی نے، علماء فانی نے، حکماء فانی نے، انبیاء فانی نے، الغرض سارا جہان فانی ہے، صرف ایک ذات ہے جیڑی باقی رہے گی، کل شیء ہالک جیڑی باقی رہے گی۔ اور جس کے بارے آیت الکرسی کا تیسرا جملہ بیان کر رہا ہے، لا تأخذہ سنۃ ولا نوم، اس رب نو نہ اونگ آندی ہے نہ نیند آندی ہے، سارے فانی نے مگر او ذات الحی القیوم علی کل شیء قدیر فعال لما یرید۔ تے کسی عالم دل نے ترجمہ کیتا ہے، اے مالک کل، اے خالق کل، اے حاکم کل، اے رازق کل، سبحان ہے تو، رحمان ہے تو، تیری صفت کوئی نہ پا سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، جب حکم ہوا تب می برسا، اے مالک ابر سے تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا۔ آئیے لوگو آیت الکرسی پیغام دے رہی ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اور اج دی بابرکت خطبے دے اندر، اج دے بابرکت خطبے دے اندر آیت الکرسی دا تیسرا جملہ لا تأخذہ سنۃ ولا نوم، او اللہ اس نو اونگ نہیں آندی اور اس نو نیند نہیں آندی، عبادت
اس کی جائے گی، سجدہ اس نو کیتا جائے گا اور پوجیا اس نو جائے گا جس نو نیند نہیں آندی۔ نیکاں نو نیند آ جاندی ہے، بداں نو نیند آ جاندی ہے، وڈیاں نو نیند آ جاندی ہے، چھوٹیاں نو نیند آ جاندی ہے، بڈھیاں نو نیند آ جاندی ہے، جواناں نو نیند آ جاندی ہے، مرداں نو نیند آ جاندی ہے، عورتاں نو نیند آ جاندی ہے، اساتذہ نو نیند آ جاندی ہے، شاگرداں نو نیند آ جاندی ہے، دکانداراں نو نیند آ جاندی ہے، محنت کاراں نو نیند آ جاندی ہے، مالکاں نو نیند آ جاندی ہے، ملازماں نو نیند آ جاندی ہے، افسراں نو نیند آ جاندی ہے، متحداں نو نیند آ جاندی ہے، پیراں نو نیند آ جاندی ہے، پیغمبراں نو نیند آ جاندی ہے، ولیاں نو نیند آ جاندی ہے، نبیاں نو نیند آ جاندی ہے، مولویاں نو نیند آ جاندی ہے، حافظاں نو نیند آ جاندی ہے، قاریاں نو نیند آ جاندی ہے، لکھاریاں نو نیند آ جاندی ہے، مقررین نو نیند آ جاندی ہے، سامعین نو نیند آ جاندی ہے، خطیباں نو نیند آ جاندی ہے، ادیباں نو نیند آ جاندی ہے، مختصر ہر ایک نو نیند آ جاندی ہے۔ جنوں نیند نہیں آندی او کیڑی نظام دے لا تأخذو سینۃ ولا نوم۔ اللہ پاک دی ذات جس نو اونگ بھی نہیں آندی اور جس نو نیند بھی نہیں آندی، معبود او ہوندا وے جس نو نیند نہ آوے، مسجود او ہوندا وے اور جس نو نیند نہ آئے، مشکل کشا او ہوندا وے جس نو نیند نہ آئے، عالم الغیب او ہوندا وے اور جس نو نیند نہ آوے، اولادہ دینے والا او ہوندا وے جس نو نیند نہ آوے، زندگی بخشنے والا او ہوندا وے جس نو نیند نہ آوے، موت دینے والا او ہوندا وے جس نو نیند نہ آوے، اور رب العالمین سب نو کھلاندا وے، آپ کھاندا کوئی نہیں، سب نو پہناندا ہے، آپ پہندا کوئی نہیں، اور سب نو پلاندا وے، آپ پیندا کوئی نہیں، سب نو سلاندا وے، آپ سوندا کوئی نہیں۔ لا تأخذو سینۃ ولا نوم۔ اور فن تفسیر تے ماہر امام علامہ ابن کثیر رحمت اللہ تعالی آیت الکرسی دے اس تیسرے جملے دی تشریح کردیاں فرماندے نے لا تأخذو سینۃ ولا نوم۔ اس دا مفہوم کیے اللہ پاک نو اونگ نہیں آندی، اللہ پاک نو نیند نہیں آندی، اللہ پاک ساریاں دے احوال نو جاندا وے۔ جدوں نیند آندی ہے اونگ آندی ہے، اونگ آ جائے بندہ غافل ہو جاندا ہے، اس نو پتہ نہیں چلدا میرے ستیاں پیاں کی ہو رہا وے۔ جیڑی اونگ نیند ایدے نال غافل ہو جاندا وے، اللہ پاک نیند تو منزہ وے، اللہ پاک اللہ پاک ساریاں دے اعمال نو جاندا ہے، اللہ پاک ساریاں دے احوال نو جاندا وے۔ نیند ایک نقص ہے، اللہ پاک نقص تو پاک، اللہ پاک عیب تو پاک۔ لا تأخذو سینۃ ولا نوم۔ لا نہیں تأخذو پکڑتی سینۃ اونگ، ولا نوم
اور نیند نہ اللہ نو سادے الفاظاں دے اندر بات کر رہا ہے تاکہ بات سمجھ دے اندر آ جائے، بات ذہن دے اندر بیٹھ جائے، ذہن دے اندر بات بٹا لو، اور جنوں نیند آ جائے او مشکل کشا نہیں ہوندا، اور جنوں نیند آ جائے او حاجت روا نہیں ہوندا، جنوں نیند آ جائے او اولاداں دین والا نہیں ہوندا، اور جنوں نیند آ جائے او پریشانیاں دور کرن والا نہیں ہوندا۔ لا تأخذو سینۃ ولا نوم، رب العالمین دی ذات ایسی ذات ہے جس نو نیند نہیں آندی، اور سب نو سلاندا وے آپ سوندا کوئی نہیں۔ تے بنی اسرائیل دی قوم تانوں پتا وے انہاں حضرت موسیٰ علیہ السلام دے کول بڑے عجیب عجیب سوال انہاں نے کرنے، اللہ پاک نے انہاں نو من سلوا دیتا، انہاں نے لسن تے پیاز اللہ دے کولو مطالبہ کیتا، اللہ پاک نے دریا دے اندر انہاں واسطے 12 رستے بنا دیتے، اور جدو کافراں دے نال جہاد کرن دی واری آئی ہے انکار کر دیندے نے، تے ہن حضرت موسیٰ علیہ السلام دے کولوں سوال کر دینے، اے موسیٰ نبی ذرا سانو دس دے صحیح نا تیرا رب سوندا ہے کہ نہیں سوندا؟ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ دے بارے ایسے سوال نہ کرو، انہاں نو اللہ پاک نے گائے ذبح کرن دا حکم دیتا، اور رنگ دی بحث اندر وڑ جاندے نے، اور کلر کیویں دا ہونا چاہیدا وے۔ آئیے لوگ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم والیاں نو کہندے نے اللہ دے بارے ایسیاں باتاں نہ کرو۔ اللہ پاک اپنے موسیٰ نبی نو اللہ پاک فرماندے نے اے موسیٰ انہاں نو زبانی نہیں سمجھانا بلکہ پریکٹیکل کر کے سمجھانا میں۔ کئی ایسے لوگ ہوتے ہیں زبانی کلامی انہیں سمجھ بات نہیں آتی، جب تک وہ پریکٹیکل نہ دیکھ لین۔ اللہ پاک فرماندے نے اے موسیٰ انہاں نو زبانی نہیں سمجھانا، ان پریکٹیکل کر کے انہاں نو دکھانا میں۔ اللہ پاک فرماندے نے اے موسیٰ 2 شیشے دیاں بوتلاں لے، 2 بوتلاں لے کے رات نو کھڑیا ہو جا۔ حضرت موسیٰ علیہ السلام نے 2 بوتلاں لیاں نے تے رات نو کھڑے ہو جاندے نے، جدو رات دا تہائی حصہ گزردا وے اونگ آندی ہے چڑکا لگدا وے تے زمل بوتلاں نو سنبھال لیندے نے، بوتلاں گرن تو بچ جاندیاں نے، پھر جڑیاں بوتلاں نے انہاں نو مضبوطی دے نال پکڑ کے کھڑے ہو جاندے نے۔ جدو رات دا آخری پہرا ہوندا وے زوردار نیند دا جھٹکا لگدا وے، اے جڑیاں 2 بوتلاں نے زمین تے گر جاندیاں نے، زمین تے گرن دی دیر اے جڑیاں بوتلاں نے ریزہ ریزہ ہو جاندیاں نے۔ اللہ پاک فرماندے نے اے موسیٰ جڑا سو جائے او 2 بوتلاں نہیں سنبھال سکدا، تے جے میں سو گیا پوری کائنات کون سنبھالے گا؟ میں سو گیا کائنات کا نظام درم برم ہو جائے گا۔ اگر میں اس طرح بات کراں تے بات غلط نہیں، اگر رب سو جاندا حضرت ابراہیم علیہ السلام نو آگ دے اندروں کون بچاندا، آگ نو گلزار کون بناندا؟ اگر اللہ پاک سو جاندے تے حضرت موسیٰ علیہ السلام واسطے انہاں دی قوم واسطے دریاں دے اندر 12 رستے کون بناندا؟ اگر اللہ پاک سو جاندے
بی بی خولا دی جڑی آرزو وے او کون سندا اگر رب سو جاندا ساڈے تے میرے تے تاڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اسرائے معراج کون کرواندا اے اللہ پاک دا خاصہ وے لا تأخذو سینۃ ولا نوم اللہ پاک نہ سوندے نے نہ اللہ پاک نو اونگ آندی ہے نہ نیند آندی ہے اور جس نو نیند آ جائے اپنے پلے بن کے بات لے جانی ہے اور جس نو نیند آ جائے وہ مشکل کشا نہیں ہوندا اور جس نو نیند آ جائے وہ عبادت لائق نہیں ہوندا اور جس نو نیند آ جائے وہ حاجت روا نہیں ہوندا تے جس نو نیند نہ آوے ساریاں عبادتاں او دے واسطے نے کولی عبادتاں او دے واسطے نے اور بدنی عبادتاں او دے واسطے نے مالی عبادتاں او دے واسطے نے قلبی عبادتاں او دے واسطے نے او کون ہے لا تأخذو سینۃ ولا نوم وہ اللہ پاک دی ذات ہے اللہ پاک نو نہ اونگ آندی ہے نہ نیند آندی ہے اے جیڑی نیند ہے اللہ پاک نے ایک انسان واسطے بڑی وڈی نعمت اللہ پاک نے بنائی ہے بندہ کم تے جاندا وے بندہ کم تو واپس آندا وے اگر سووے نا تے اونوں سکون نہیں ہوندا اگر اللہ پاک نے نیند جیسی نعمت نہ بنائی ہوندی تے جڑے انسان نے اے حواس باختہ ہو جاندے اے بڑی وڈی سزا انسان واسطے بن جاندی نیند اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے او یارو بندہ کم تے جاوے اگر سووے نا طبیعت خراب ہو جاندی ہے بندہ بیمار ہو جاندا ہے بندہ پریشان ہو جاندا ہے اللہ پاک نے نیند نو انسان واسطے راحت بنایا وے بات اپنے کولوں نہیں کر رہا اللہ پاک دا قرآن سنیے اللہ پاک فرماندے نے وَمِنْ آیَاتِهِ مَنَامُكُمْ بِاللَّيْلِ وَالنَّهَارِ وَابْتِغَاؤُكُمْ مِنْ فَضْلِهِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَسْمَعُونَ اللہ پاک فرماندے نے میں رات نو تاڈے واسطے نیند نو سکون بنا دیتا وے اور رزق تلاش کرن واسطے تاڈے واسطے دن بنا دیتا وے اے نشانیاں نے سنن والے واسطے رب کہہ رہا وے میں نیند نو تاڈے واسطے سکون بنا دیتا ہے بندہ رات نو سوندا وے کم تو تھکیا ماندا آئے جدو رات نو آ کے آرام کردا وے تے سوندا وے صبح دن چڑھتا وے جڑی تھکاوٹ رب ختم کر دیندا وے نیند پوری ہو جاندی ہے بندہ فریش ہو جاندا ہے بندہ ڈیوٹی تے چلے جاندا ہے کم تو آوے انہوں فکر ہوندی ہے اگر میں ستا نہ تے سویرے ڈیوٹی تے نہیں جایا جانا میں لیٹ ہو جانا وے اگر میں نہ ستا تے صبح میرے کولوں فیکٹری دے اندر کارخانے دے اندر میرے کولوں کم نہیں ہونا بندہ آ کے سوندا وے اللہ پاک نے انسان واسطے نیند نو سکون بنا دیتا وے دس میں اے رہا وا اور رب کھلاندا وے آپ کھاندا کوئی نہیں رب پلاندا وے آپ پیندا کوئی نہیں رب سلاندا وے آپ سوندا کوئی نہیں اللہ پاک دا خاصہ وے اللہ پاک دی صفات لا تأخذو سینۃ ولا نوم
ایک اور مقام تے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے وَهُوَ الَّذِي جَعَلَ لَكُمُ اللَّيْلَ لِبَاسًا وَالنَّوْمَ سُبَاتًا وَجَعَلَ لَكُمُ النَّهَارَ نُشُورًا۔ اللہ پاک اتنی نیند دا تذکرہ کر رہے نے۔ اللہ پاک فرماندے نے میں رات نو تاڑے واسطے نیند نو سکون بنا دیتا وے۔ اللہ پاک نے رات نو پردہ بنا دیتا وے، نیند نو سکون بنا دیتا وے، اور دن نو تاڑے واسطے اٹھن دا ایک مقررہ وقت مقرر فرما دیتا وے۔ آئیے لوگو میں عرض کر رہا ہوں اللہ دا خاصا اے وے اللہ سوندا کوئی نہیں، اور جیڑا سووے نا اوہی عبادت دے لائے کے، جیڑا سووے نا اوہی عبادت دے لائے کے۔ کولی فیلی مالی قلبی عبادت صرف دی کیتی جائے گی جیڑا لا تأخذو سینۃ ولا نوم۔ اللہ ہووے کہ جیڑا سوندا کوئی نہیں، اس نو اونگ نہیں آندی، اس نو نیند نہیں آندی۔ آئیے تیسرے مقام تو اللہ پاک دا قرآن سنیے تاکہ جڑے سینے نے ایک ٹھر جان۔ رب دا قرآن سن کے اللہ دا قرآن ہے ہی بڑا میٹھا وے، اللہ دا قرآن ہے ہی بڑا پیارا وے، اللہ دا قرآن ہے ہی بڑا شان والا ہے، عظمت والا ہے۔ آئیے تیسرے مقام تو اللہ دا قرآن سنیے اللہ فرماندے نے الم نجعل الارض مہادا، میں زمین تاڑے واسطے بے چھونا بنا دیتا، والجبال اوتادا، اور پہاڑاں نو میخے بنا دیتا، وخلقناکم ازواجا، میں تانوں جوڑا جوڑا پیدا فرمایا وے۔ اللہ پاک نے جوڑا جوڑا، اور جیڑے حالے جوڑا نہیں ہوئے پریشان نہ ہو وہ اللہ پاک کہہ رہے ہیں وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا، میں تانوں جوڑا جوڑا پیدا فرمایا وے۔ جیڑے حالے کلے نے اللہ جوڑیاں بھی کر دے گا۔ دسے میرے آواں میری بات غلط ہو سکتی ہے، میرا اکھی ویکھیاں تے غلط ہو سکتا ہے، لیکن رب دا قرآن مصطفیٰ دا فرمان غلط نہیں ہو سکتا۔ اللہ فرماندے نے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا، میں تانوں جوڑا جوڑا پیدا کیتا وے، وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا۔ اللہ پاک فرماندے نے تاڑے واسطے میں رات اور رات دا باعث بنا دیتا وے۔ اللہ پاک نے نیند نو رات دا باعث بنا دیتا وے۔ آئیے لوگو اے اللہ پاک دی ذات ایسی ذات ہے لا تأخذو سینۃ ولا نوم۔ اللہ پاک نہ سوندے نے، سونا تے دور دی بات ہے، اللہ پاک نو اونگ بھی نہیں جے آندی۔ آقا علیہ السلام نے فرمایا جدو رات نو تسی سوندے جے، رات نو سوندے جے، جدو صبح بیدار ہوو تے کسے برتن دے اندر اونی دیر ہاتھ نہیں پانا جنی دیر تک تسی ہاتھاں نو 3 مرتبہ پانی دے نال دھو نہیں لینا، اونی دیر تک برتنا دے اندر ہاتھ نہیں پانا۔ پتہ ہے ساڈے گھراں دے اندر کی ہوندا وے، ساڈیاں ماواں بہناں اٹھ دیاں نے ہاتھ دھون تو بغیر، رات دے چاول ودے ہوندے نے پتیلی دے اندر ہاتھ پا دیندیاں نے۔ آئیے لوگ نبی پاک علیہ السلام نے فرمایا وے کہ رات نو سون تو بعد جدو صبح بیدار ہونا میں کسے برتن دے اندر اونی دیر تک ہاتھ نہیں پانا جنی دیر تک ہاتھانو 3 مرتبہ دھو نہیں لینا۔ پتہ کوئی نہیں تاڑے ہاتھاں نے رات کتے گزاری ہے۔ ایک کالی کملی والے فرما رہے نے
نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما رہے نے مطلب کی ہے جدو بندہ سو جائے انہوں پتہ کوئی نہیں ہوندا بندے دا دل تے گاوے بندہ زندہ وے لیکن اکھاں دے نال ستیاں پیاں دیکھ نہیں سکدا بندہ زندہ وے سن نہیں سکدا ہتھاں دے نال پکڑ نہیں سکدا پیراں دے نال چل نہیں سکدا میدا بھی ہضم کر رہا وے جدو سو جاوے اپنے آپ نو بھی نہیں سنبھال سکدا او جڑا اپنا آپ سنبھال نہ سکے جڑا سون تو بعد اے نہ جان سکے کہ میرے سرانے کون کھڑا وے او مشکل کشا ہو سکدا او مشکل کشا نہیں ہو سکدا بات میں سمجھان دی کوشش کر رہا ہاں او یارو جڑا بندہ سو جائے حال زمین تے وے حال فوت نہیں ہویا بس ستا وے اکھاں دے نال دیکھ نہیں سکدا کناں دے نال سن نہیں سکدا اور زبان دے نال بول نہیں سکدا ہاتھاں دے نال پکڑ نہیں سکدا پیراں دے نال چل نہیں سکدا حال زمین تے وے زندہ وے نہ دیکھ سکدا وے نہ بول سکدا وے نہ سن سکدا وے نہ پکڑ سکدا وے نہ چل سکدا وے جدو زمین دے اندر چلا جائے او میرے یارو او پھر کیویں سن سکدا وے او کیویں دیکھ سکدا وے او کیویں تاڑیاں مشکلاں حل کر سکدا وے عرض کر رہا ہاں زمین تے بندہ سو جائے او اپنا آپ بھی نہیں سنبھال سکدا زمین دے اندر چلا جائے تے تیرا کیویں او سنبھالے گا تیری پریشانی او کیویں دور کرے گا تیریاں حاجتاں او کیویں پوریاں کرے گا دس رہا ہاں جیڑا سو جائے سدھی تے سادی بات جے سدھی تے سچی بات جے ذہن دے اندر اے بات بٹھا لو جیڑا سو جائے نہ اس دی عبادت جائز ہے جیڑا سو جائے نہ اس نو سجدہ جائز ہے جیڑا سو جائے نہ او دیاں نظراں نیازاں جائز نے او جیڑا سو جائے نہ او عبادت دے لائق عبادت دے لائق کون ہے اللہ پاک نے آیت الکرسی دا تیسرا جملہ اور تیسرے جملے تے انشاءاللہ الرحمن گفتگو کی جائے گی او عبادت دے لائق کون ہے لا تأخذو سینۃ ولا نوم اور جڑی نیند یہ موت دی پین نیند موت دی پین اللہ پاک دی ذات الحی القیوم جڑی موت اے نیند دی پین اللہ ازل تو لے کے اب تک زندہ ہے اور قائم ہے آئیے لوگوں بات اپنے گولوں نہیں کر رہا اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے اللہ یتوفی الانفس حین موتها واللتی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہا الموت ویرسل الاخرى الى اجل مسمى ان فی ذلک لآیات لقوم یتفکرون اللہ پاک فرماندے نے اللہ دا قرآن اعلان کر رہا وے جدو بندہ سوندا وے جڑے دنیا تو چلے گئے نے اونا دیا روحانو تے جدو بندہ سوندا وے اونا دیا روحانو اللہ پاک قبض کر لیندے نے تے جنہاں نے اٹھنا ہوندا وے اللہ پاک اونا دیا روحانو چھوڑ دیندے نے جڑے دنیا تو چلے گئے نے اونا دیا روحانو اللہ پاک واپس نہیں لٹام دے تانوں پتہ ہے نا کئیاں جگہ تے اخبارات
تسی سنیا ہوئے گا اے رات نو ستا سی چنگا بلا ستا سی لیکن تینے اسی ہلوندے رہ آیا اے اٹھی آئی کوئی نہیں اے بیداری کوئی نہیں ہویا اللہ پاک نے جڑی روح میں اس انسان دی واپس نہیں لٹائی آئیے لوگو دس میں رہاں کہ جڑی موت نیند دی پہنے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو رات نو سومو تے دعا پڑھیا کرو اللہم بسمک اموت و احیا ترجمہ پتہ کیے اللہ میں تیرے نام تو مرنا یا یعنی میں تیرا نام تو نام لے کے سونا یا اللہ میں تیرا نام لے کے زندہ ہونا یا مطلب کی تیرا نام لے کے میں بیدار ہونا یا آقا علیہ السلام فرمان دینے جدو بیدار ہو وہ دعا پڑھیا کرو الحمدللہ الذی احیانا بعدما اماتنا وإلیہ النشور ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جیڑا سانو زندہ کردا ہے یعنی بیدار کردا وے ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جیڑا سانو ماردا وے یعنی جیڑا سانو سواندا ہے او لوگو اللہ دی ذات ایسی ذات ہے لا تأخذہ سنۃ ولا نوم اللہ دی ذات ایسی ذات ہے جنہوں نہ اونگ آندی ہے نہ نیند آندی ہے آئیے لوگو دنیا دے اندر ولی بھی ستے نے ولی بھی سو جان انہاں نو پتہ کوئی نہیں چلدا کہ ساڈے سون تو بعد کی ہو رہا وے تسی کہو گے اے بات اپنے کولوں کر رہا وے 7 اولیاء اللہ نے جڑے اصحاب کاف نے اصحاب کاف اے 7 نوجوان نے اللہ دے ولی نے ایک اللہ نو منن والے نے جڑا وقت دا بادشاہ وے او جڑا بتاں دا پجاری ہے جڑے موحد لوگ نے انہاں نو چن چن کے سزاواں دیندا ہے انہاں نو لب لب کے ماردا وے ایک دن اپنے علاقے تو باہر گشت کردا لوگاں دے احوال جانن واسطے باہر نکلدا وے ایک بستی دے اندر اے جاندا وے تے اینو لوگ دسدے نے ایتھے 7 بندے نے جڑے اللہ دی عبادت کردے نے اللہ نو او مشکل کشا سمجھدے نے اللہ پاک نو او حاجت روا سمجھدے نے اے جڑا بادشاہ وے بڑا ظالم بادشاہ ہے بڑا اے جڑا بادشاہ بڑا سخت بادشاہ وے اے بادشاہ نے کیا اونا ساتھیاں نو اونا 7 بندیاں نو بلا کے لے کے آؤ لوگ جاندے نے انہاں نو لبن واسطے لب کے لیا کے دربار دے اندر بادشاہ دے سامنے پیش کر دیندے نے بادشاہ کہندا وے مینوں تہاڈیاں جوانیاں تے ترس آ رہا وے تسی ایک اللہ نو پوچھ دے جے اپنے جڑے عقیدے نے انہاں نو درست کر لو ورنہ نہیں تے میں تانوں قتل کروا دواں گا تانوں میں سزاواں دواں گا تانوں میں پریشان کراں گا اوے اے جڑے 7 بندے نے اللہ دی توفیق دے نال اللہ پاک نے انہاں نو استقامت عطا فرما دتی ہے استقامتاں وی اللہ والوں ملدیاں جے قوتاں وی اللہ والوں ملدیاں جے اللہ پاک نے انہاں نو استقامت عطا فرما دیتی ہے اے بادشاہ سلامت سامنے کہندے نے سانو سزاواں تے منظور نے اسی قتل ہونا تے گوارا کر لواں گے لیکن جڑا مشکل کشا وے او دے تو علاوہ نہ کسے تے کے سر جھکاواں گے نہ کسے دی عبادت کران گے سر کٹوانا تے گوارا کر لواں گے لیکن غیر اللہ دے اگے جھکانا گوارا نہیں کران گے او یارو
جڑے حق والے ہوندے نے جڑے توحید پرست ایک اللہ نو پکارن والے ایک اللہ دی طرف بلان والے لوگ اونا دے بارے پروپوگنڈے کر دینے لوگ اونا نو پریشان کرن دی کوشش کر دینے لوگ طرح طرح دیاں اینا لوگاں دے بارے میٹکاں کر دینے لیکن جنہ دا توکل اللہ تے ہوندا وے جنہ دا بھروسہ اللہ تے ہوندا وے او کسے دے پروپوگنڈیاں تو او ڈگمگان دے کوئی نہیں کسے دیاں میٹکاں تو او پریشان کوئی نہیں ہوندے اونا دا ہی کوئی اعلان ہوندا وے اللہ تو علاوہ نہ کوئی مشکل کشاوے اللہ تو علاوہ نہ کوئی حاجت رواوے اور رب العالمین دی ذات ایسی ذات ہے گولی عبادتاں بھی او دے واسطے نے بدری عبادتاں بھی او دے واسطے نے مالی عبادتاں بھی او دے واسطے نے قلبی عبادتاں بھی او دے واسطے نے اے جڑا بادشاہ سلامت نے جدو نوجواناں دا اے اعلان سنیا تے بڑا غصے دے اندر آ جاندا وے غصے دے اندر آ جاندا وے کہندا وے مینوں تاڈے تے بہت زیادہ غصہ آ رہا وے لیکن میں تانوں سوچن دی مہلت دینا آیا میں اگلی بستی دے اندر گشت تے جا رہا ہاں میرے آن تک تسی سوچ لو اگر ساڈی بات من لو گے تے تسی بچ جاؤ گے بلکہ بچو گے ہی نہیں تانوں اسی انعامات بھی دواں گے تانوں عزت بھی دتی جائے گی تانوں پروٹوکول بھی دتا جائے گا جڑے رب والے ہوندے نے او اللہ وال ویندے نے او اپنے پروٹوکول وال نہیں ویندے او لوگاں نوں راضی کرن واسطے او اپنے جڑے عقائد نے انہاں نوں تبدیل نہیں کردے آئیے لوگو اے بادشاہ سلامت اگلی بستی دے اندر چلے گیا وے تے پیچھے جڑے اصحاب کہف نوجوان نے رب کم لین تے آوے تے نوجواناں کولو بھی لے لیندا ہے اور رب کم لین تے آوے او بڑھیاں دے کولوں بھی کم لے لیندا ہے رب کم لین تے آوے او بچیاں دے کولوں بھی دین دا کم لے لیندا وے آئیے لوگو اے جڑے تین نوجوان اللہ دی عبادت کرن والے اللہ دے ولی نے آپس دے اندر صلاح کردے نے اے بادشاہ تو بچن واسطے ایک غار ہے اس غار دے اندر داخل ہو جاندے نے او جڑی غار ہے او بھی اللہ دیا نشانیاں دے اندروں ایک نشانی ہے اللہ والوں اس غار دے اندر اللہ پاک نے بچن واسطے ساز و سامان مہیا کر دیتا وے اے سات نوجوان غار دے اندر داخل ہو جاندے نے اور غار دے منہ دے کھڑیا ہو کے دعا کردے نے ربنا آتنا من لدنک رحمتا وہی لنا من امرنا رشدا اللہ سانو تیری رحمت دی ضرورت ہے اللہ ساڑھے معاملات دے اندر آسانی پیدا فرما دے اور اللہ پاک نے ایسی آسانیاں پیدا فرمائیاں نے او لوگو جیڑا اللہ نو پکارن والا اللہ نو مشکل کشا سمجھن والا وقتی طور تے پریشانیاں آندیاں نے وقتی طور تے تکلیفاں آندیاں نے او وقتی طور تے لوگ مخالفتاں بھی کر دینے جیڑا رب دا ہو جاندا وے لیکن رب ایویں دا بندے نو پروٹوکول دیندے نے کائنات کے اندر ایسا پروٹوکول کوئی دے ہی نہیں سکتا اے اللہ نو پکارن والے اللہ دی عبادت کرن والے دیکھو اللہ پاک نے کیسا پیار فرمایا وے کیسی محبت فرمائی ہے اے غار دے اندر داخل ہو جاندے نے غار دے اندر داخل ہو گئے غار دے اندر تھک جاندے نے آرام کرن واسطے جدو غار دے اندر سوندے نے تے غار ایسی غار ہے جیڑا سورج او بھی اینا دے اتوں دی نہیں لنگدا سورج بھی اینا دے اتوں
اللہ پاک تھپکیاں دے کے جس طرح باپ جس طرح ماں اپنے بیٹے نو تھپکیاں دے کے سلاندے نے، اسی طرح اللہ پاک انہاں اپنے بندیاں دے نال اے جڑے اللہ دے ولی نے اللہ پاک تھپکیاں دے دے کے سلا رہے نے۔ رب کروٹاں بھی آپے بدلدا پیا ہے، رب کروٹاں بھی آپے بدلدا پیا وے۔ دس میں رہا واں اے سو جاندے نے، اے سو جاندے نے، تسی جاگو او سو جاندے نے، او سو جاندے نے، تسی ذرا جا کے خطبہ سنو، او تے سات ساتھی سو جاندے نے تے پتہ کنی دیر ستے نے، کنی دیر ستے نے، 100 سال نہیں بلکہ او 309 سال ستے نے۔ کنے سال؟ 309 سال ستے نے تے جدو بیدار ہوندے نے دیکھو 309 سال بھائی اقبال صاحب 309 سال ہو گئے نے ستے نے، نہ کپڑیاں تے کٹا پیا وے نہ مٹی پئیے۔ جدو رب نے جگایا وے تے اٹھ کے انہاں نو اے محسوس ہوندا وے اسی اج عادت تو زیادہ سو گئے ہاں، ایک دوسرے دے نال باتاں کردے نے، اسی کنی دیر ستے ہاں۔ ایک کہندا وے قالوا لبسنا او بعض یوم، ایک کہندا وے اسی دن دا کچھ حصہ ستے ہاں۔ او یارو اے اللہ دے ولی نے 309 سال ستے نے، انہاں نو پتہ کوئی نہیں اسی کنے سال ستے ہاں۔ او ولی سو جان انہاں نو پتہ نہیں چلدا اسی کنے سال ستے ہاں۔ او دسو تے صحیح نا، او جنہاں نو اپنا پتہ نہ چلے او تیریاں مشکلاں کیویں حل کرن گے؟ او جنہاں نو اپنا پتہ نہ ہووے اسی کنے سال ستے ہاں او تانوں اولاداں کیویں دین گے؟ اور جنہاں نو اپنا پتہ نہ ہووے اسی کنے سال ستے ہاں او تیریاں حاجتاں او کیویں پوریاں کرن گے؟ او یارو دس میں اے رہا واں او جیڑا سو جاوے پویں اللہ دا ولی کیوں نہ ہووے او مشکل کشا نہیں جے ہوندا، او حاجت روا نہیں جے ہوندا، او اولاداں دینے والا نہیں جے ہوندا، او بارشاں برساون والا نہیں جے ہوندا۔ جیڑا سو جائے او الہ نہیں ہوندا، جنوں نیند نہ آوے الہ بھی ہووے، مشکل کشا بھی ہووے۔ بات سمجھ آ رہی ہے؟ او جیڑا سو جائے او الہ ہوندا، جیڑا سو جائے او الہ نہیں، جیڑا سو جائے او مشکل کشا نہیں۔ مشکل کشا ساڈا الہ، ساڈا حاجت روا، سانو اولاداں دینے والا، سال بارشاں برساون والا، ندیاں نہراں چلاون والا کون ہے؟ لا تأخذہ سنۃ ولا نوم۔ اللہ دی ذات ایسی ذات ہے نہ اس نو اونگ آندی ہے نہ نیند آندی ہے، نہ نیند آندی ہے نہ اونگ آندی ہے۔ سدھی تے سادھی بات ذہن کے اندر بات بڑھا لو۔ تیسرا بلکہ چوتھا جمعہ آیت الکرسی تے پڑھایا جا رہا ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم۔ اللہ ہووے کہ او دے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اللہ دی عبادت کیوں کیتی جائے گی؟ اللہ دی عبادت کیوں کیتی جائے گی؟ بعد ذہن چ بڑھائے ہو جے اللہ دی عبادت کیوں کیتی جائے گی؟ پہلی بات اللہ دی عبادت اس واسطے کیتی جائے گی کیونکہ او الحی القیوم
وہ ازل تو زندہ اور اب تک قائم رہے گا۔ دوسری بات، اللہ دی عبادت اس واسطے کی جائے گی، لا تأخذو سینۃ ولا نوم، اور نہ اس نو اونگ آندی ہے نہ اس نو نیند آندی ہے، اس واسطے او دی عبادت کی جائے گی۔ آئیے لوگو، نبیاں نو بھی نیند آ جاندی ہے، پیراں نو نیند بھی آ جاندی ہے، اللہ دے ولیاں نو بھی نیند آ جاندی ہے، ابو بکر نو بھی نیند آندی رہی ہے، حضرت عمر نو بھی نیند آندی رہی ہے، حضرت عثمان نو نیند آندی رہی ہے۔ حیدر کرار شیر خدا مسلماناں دی جند جان، ساڑیاں اکھاں دا نور، او ساڑے دل دا سرور، حضرت علی المرتضی حیدر کرار شیر خدا اسد اللہ رضی اللہ تعالی عنہ، انہوں نے بھی نیند آندی رہی ہے، اور نبی پاک نو نیند آندی رہی ہے، نبی دے صحابہ نو نیند آندی رہی ہے۔ دس میرے آواں اور جنہوں نو نیند آ جائے، پوے نبی کیوں نہ ہوئے، صدیق کیوں نہ ہوئے، فاروق کیوں نہ ہوئے، ذوالنورین کیوں نہ ہوئے، حیدر کرار کیوں نہ ہوئے، اے مشکل کشا ہو سکتے، اور جنہوں نیند آ جائے وہ مشکل کشا ہو سکتا۔ اے بات اپنے کولو نہیں، آیت الکرسی دا تیسرا جملہ، لا تأخذو، جائیو جے جا کے قرآن گھر دے اندر کھولیو جے، ترجمے والا قرآن پکڑیو جے، سورت بقرہ کڈیو جے، سورت بقرہ دی جڑی آیت 255 نمبر آیت کڈیو جے، آیت الکرسی تانوں نظر آئے گی، ترجمہ پڑھ لیو جے، ترجمہ کی کہہ رہا وے، رب کی کہہ رہا وے، لا تأخذو سینۃ ولا نوم، او اللہ پاک جس نو نہ اونگ آندی ہے نہ نیند آندی ہے۔ آئیے لوگو، بات میں دس رہا ہوں، آقا علیہ السلام سن 7 ہجری، نبی پاک علیہ السلام 1400 جان نثاراں دے نال فاتحہ خیبر دی حیثیت دے نال واپس آ رہے نے۔ توجہ میرے وال رکھیو جے، نبی پاک علیہ السلام فاتحہ خیبر دی حیثیت دے نال واپس آ رہے نے، تھکاوٹ ہو جاندی ہے، تھکاوٹ ہو جاندی ہے رستے دے اندر۔ آقا علیہ السلام اپنے ساتھیاں نو فرماندے نے، ایتھے آرام کر لو، او یارو جنوں تھکاوٹ ہو جائے او مشکل کشا نہیں جے ہوندا، جنوں تھکاوٹ ہو جائے او مشکل کشا، سارے نہیں بولے جنوں تھکاوٹ ہو جائے او مشکل کشا ہوندا، او مشکل کشا نہیں ہوندا۔ آقا فرماندے نے آرام فرما لو، سارے صحابہ آرام کرن لگ دے نے۔ آقا علیہ السلام حضرت بلال رضی اللہ تعالی عنہ، آقا فرماندے نے بلال تو ساڈا پہرا دینا وے، جدو اذان دا ٹائم ہو جائے تو اذان بھی کہنی ہے۔ کون بلال؟ حبشو آیا شان تک لے، جڑے بلالی نے او بولو حبشو آیا شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اوپر اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر اے توردہ کونے ہور پیا، چل دائے او زمین دے اوپر جنتاں دے وچ شور پیا، چل دائے او زمین دے اوپر جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تک آئے،
काले रंग विच जमाल तकिया है। मैं ताडे ज़ौक़ और शौक दा भी नाल ख्याल रखना आ। काले रंग विच जमाल तकिया है, हबशे दा इक लाल तकिया है। उस्ताद मोहतरम मौलाना सफदर वानी साहब तशरीफ फरमाने, इन्हां दी मुहब्बत है, इन्हां दा प्यार है। अल्लाह पाक इन्हां नूं सेहत वाली ईमान वाली जिंदगी नसीब फरमाए और तादे तक अल्लाह पाक इन्हां दा साया साडे सिरां ते सलामत रखे। बड़ी मुहब्बत ते प्यार करन वाले आइए लोगो, काले रंग विच जमाल तके आए, हबशे दा इक लाल तके आए। आका पुछदे जन्नत दे अंदर ए चलदा कौन होर पिया, चलदा ए ओ जमीन दे ऊपर जन्नतां दे विच शोर पिया। काले रंग विच जमाल तके आए, काले रंग ते हबशे दे रहन वाला कीता प्यार बिलाल ने दिल ला के कलमा छड़ दे। बिलाल नू कहन काफिर पत्थर मारन तलियां विच किल ला के, कलमा नहीं छड़ना ए बिलाल ने कहा तुसी वेख लो अपना दिल ला के। रब ने रंग बिलाल दा वंड छड़िया, हर सोने मुखड़े ते तिल लागे। काले रंग विच जमाल तके आए, काले रंग विच जमाल तके आए, हबशे दा इक लाल तके आए। आका पुछदे जन्नत दे अंदर ए तुरदा कौन होर पिया, चलदा ए ओ जमीन दे ऊपर जन्नतां दे विच शोर पिया। अरे करवा आका अलैहिस्सलात वसलाम फरमांदे ने ऐ बिलाल तू सादा पहरा देना होएगा, ते जो अजान दा वक्त हो जाए ते तू अजान भी कहनी है। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु ये कहते ने अगर मैं बैठ गया तो मैनू भी नींद आ जाएगी। हजरत बिलाल वुदू करते ने ते नफल पढ़ने शुरू कर देंदे ने। नफल पढ़ पढ़ के जद जिन्नी देर अल्लाह नू मंजूर सी उन्नी देर नफल पढ़ते ने। नफल पढ़ पढ़ के बैठ जाते ने, अल्लाह की तरफों नींद आ जाती है, सौ जाते ने। इन्नी देर सुते ने जड़ा सूरज बल्कि हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु अपना चेहरा भी सूरज की तरफ करके सौंदे ने। अगर मैं सौ भी गया तो छेती मेरी अग खुल जाएगी। हजरत बिलाल सौ जाते ने, सूरज तलू होता वे, सूरज दियां किरनां चेहरे ते पैंदियां ने। आका अलैहिस्सलातु वस्सलाम घबरा जाते ने। आका फरमांदे ने ऐ बिलाल तेनू मैं पैरा देंदा गया सी, अजान पढ़ांदा गया सी। हजरत बिलाल कितने बाअदब ने, कितने बाअदब ने और कितनी मोहब्बत प्यार करने वाले ने और कितने फहमो फरासत दे हजरत बिलाल मालिक ने। कहते ने अल्लाह दे रसूल जी जिस रब ने तानू सवाया सी उस रब ने मैनू भी सवा दिता सी। जिस रब ने तानू सवाया सी उस रब ने मैनू भी सवा दिता सी। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जल्दी नाल करो ए तो निकलो। आका अलैहिस्सलातु वस्सलाम थोड़ी जी अगे गए ने, साहबा ने वुदू कीते ने, आका ने नमाज पढ़ाई है। कई बंदे कहते ने उदन सूरज निकले ही कोनी, उदन सूरज ये ना सूरज ही आखा कोनी, बल्कि सूरज निकलिया, सूरज दा किरना चेहरे ते पिया ने। आका ने अगे जाके नमाज पढ़ाई है। यारों मैं बात कर रहा साहब, अल्लाह की कसम है सानू कुरान की समझ आ जाए तो साढ़े ते अल्लाह की बड़ी वड्डी रहमत है। मैं दस रहा सा जिन्हों नींद आ जाए, जेड़ा सौ जाए ओ मुश्किल कुशा होंदा। जिन्हों नींद आ जाए मुश्किल कुशा होंदा, ओ हाजत रवा नहीं जे होंदा। नींद ना आना, नींद ना आना
اے اللہ پاک دی صفت ہے۔ آیت الکرسی دا تیسرا جملہ لا تأخذہ سینۃ ولا نوم، اور رب نہ اس نیند آندی ہے نہ اونگ آندی ہے، نہ نیند آندی ہے نہ اونگ آندی ہے۔ الحمدللہ آیت الکرسی دے حوالے سے جمعے پڑھائے جا رہے ہیں۔ اے آیت الکرسی دے چوتھا جمعہ اللہ دی رحمت نال چوتھا جمعہ میں تے آیت الکرسی دا اے تیسرا جملہ میں میرے رب نے توفیق دیتی انشاءاللہ الرحمن ایسے ہی طرح ترتیب دے نال آیت الکرسی دے ایک ایک جملے دے جمعے پڑھائے جان گے۔ اللہ دے کولو دعا ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے اے دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔